اور اس حدیث پاک دے راوی حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہیں۔ وادن قال بینما نحن جلوس عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم اذ طلع علینا رجل شدید بیاض الثیاب و شدید سواد الشعر۔ حضرت عمر آدن کے ایک نیوار اسا نبی پاک علیہ السلام دے نال بیٹھے آسے تا ایک آدمی سارے درمیان آئے تے کپڑے ہوں دے انتہائی چٹے ہن پہ تے وال ہوں دے بالکل کالے ہن، لا یرا علیہ اثر السفر، سفر دے آثار ہوں دے ہوتے کانا ہن، یعنی مسافر نہ لگتا ہے مسافر، ولا یعرفہ منا احد، اور سادے وچوں کوئی کو جاندا بھی کانا ہے، مسافر ہی نہ لگتا ہے، سارے وچوں کوئی کو جاندا بھی کانا ہے۔ حتی جلس الی النبی، یہاں تک کہ وہ آ کے نبی پاک علیہ السلام دے نال بہ گئے، فاسند رکبتہ الی رکبتہ، وہ آ کے اپنے گوڈے نبی پاک علیہ السلام دے گوڈے دے نال ملا لیتے، بیٹھا کیویں جویں بندہ اتحیات وچ باندھے نا، ایویں آ کے بیٹھے اون گوڈے نبی سیں دے گوڈے نال ملا لیتے، ووضع کفہ علی فخذہ، اور وہ اپنے ہتھیلے کو اپنے رانے دے اوتے ستنے دے اوتے رکھے، وقال، ہن وہ عرض کریندا پہ، یا محمد اخبرنی عن الاسلام، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں کو اسلام دے بارے دسو۔ فقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمائے، الاسلام ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، اسلام یہ ہے کہ تو گواہی دے کہ اللہ دے سوا کوئی معبود کہیں نہیں اور بے شک محمد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم پہ، وتقیم الصلاۃ، اور تو نماز ادا کر، وتؤتی الزکاۃ، اور تو زکات دے، وتصوم رمضان، اور رمضان دے روزے رکھ، وتحج البیت ان استطعت الیہ سبیلا، اگر تو استطاعت رکھیں حج دی تول طاقت رکھیں تو حج کر۔ قال صدقتا، امن والا جڑا ہے سائل ہے اواں کے صدقتا، سونا تساں سچ فرمائے، فعجبنا له يسأله ويصدقه، ہن صحابہ جن سب کو بڑا تعجب تھا کہ سوال بھی کریں دے ول سوال دی تصدیق ہی خود کریں دے۔ قال فاخبرني عن الايمان، بل سوال کیتے سونا ایمان دے بارے دسو، تو نبی سے ارشاد فرمائے، ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ، حضور فرمائے ایمان ہے کہ تو اللہ دے اوتے، ان دے فرشتے دے اوتے، ان دے کتابیں دے اوتے، ان دے رسولیں دے اوتے ایمان گھننا، ایمان گھننا، اور آخرت دری دے ایمان گھننا، تے ان دی اچھی اور بری تقدیر دے اوتے ایمان گھننا۔ قال صدقتا، وہاں کسی سچ فرمائے وے۔ قال فاخبرنی عن الاحسان، وہ بھی سوال کیا سونا احسان دے بارے دسو، کس دے بارے؟ احسان دے بارے۔ قال ان تعبد اللہ کانک تراہ فان لم تکن تراہ فانہ یراک، نبی سے ارشاد فرمائے کہ تو اللہ دی عبادت ایویں کر گویا کہ تو اللہ کو دیکھدا کھڑے، اگر تو اللہ کو نہیں دیکھ سکدا یقین کر اللہ تے کو دیکھدا کھڑے۔ بلوا کہ فاخبرنی عن الساعہ، سونا قیامت دے بارے دسو۔ قال مل مسئول عنہا بعالم من السائل، نبی سے ارشاد فرمائے سائل کولو زیادہ مسئول انہو کا نہیں جاندا، یعنی جتنا قیامت دے بارے سائل کو پتہ ہے اتنا مسئول انہو کو پتہ ہے پیا۔ قال فاخبرنی عن اماراتها، بلوا کہ سنا چلو قیامت دے نشانیاں دسو، قیامت دے قال ان تلد الامۃ ربتها، نبی سے ارشاد فرمائے قیامت دی ایک نشانی یہ ہے کہ لونڈی اپنا آقا جنے سی، انہا معنی انہی تشریح انہی توضیح علماء نے ایک کی آج دے گنو کہ والدین غلام بنے کھڑے، والدین اولاد سردار ہے، اولاد سردار ہے پئی۔ وال فرمایا وان تر العفاة العراة العالة رياء الشاة يتطاولون في البنيان، نبی سے فرمائے کہ ول تو دیکھ سے ننگے پیر والے کو، ننگے جسم والے کو، اور بکھے کو، بکرے چراون والے کو، اور وڈے وڈے بلڈنگیں دے اوتے ناز کرے سن، ایک بے دے اوتے فخر کریں دے کھڑے ہو سن، یعنی کل جڑے بکریاں چرن دے ہن اج انہیں دا وڈیا وڈیا بلڈنگاں، اج انہیں دا ماڑیاں تو انہیں اوتے فخر کریں دے ہو سن۔ اللہ اکبر کبیرہ۔
सुमन तलका वल ओ साहिल जड़ाई ओ चला गए। तो मैंने आका अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत उमर को पूछे, या उमरो अतदरी मनी साहिल, ए उमर जानदा है जड़ा साहिल है जा मेरे को सवालात कितन जानदा है ये कौन है? ता हजरत उमर ने अर्ज की थी अल्लाह व रसूल आलम, सुना अल्लाह से अल्लाह दा रसूल ही ज्यादा जानते, मेरे को पता कहे नहीं। मेरे आकर इरशाद फरमाए फइन्नहु जिब्राइल, ए आमन वाली हस्ती कोई और नहीं, ए फरिश्ता ना सरदार जिब्रील है किया। अताकुम युअल्लिमुकुम दीनकुम, जिब्रील आए उ आके तुआको तारा दीन सिखाए, तुआको तारा दीन सिखाए सी। रवाहु मुस्लिमुन, इस हदीस को इमाम मुस्लिम ने रिवायत की थे। तो देखिनो के आका अलैहिस्सलातु वस्सलाम ने